وعلى آله وأصحابه الأتقياء. ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وعن عمر رضي الله تعالى عنه قال: إن الله تعالى يرفع بهذا الكتاب أقواما إلى آخره، أو كما قال النبي صلى الله عليه وسلم: آمنت بالله صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پڑھو. اونچی آواز نہ پڑھو، سنا وقت میں بھی تو دیکھ کے پڑھ سن. ہے قرآن نورانی شیشہ اور رب ذرا بکھلاوے، ہے قرآن نورانی شیشہ اور رب ذرا بکھلاوے، جیڑا پڑھے اور عمل کرے وہ سیدھا جنت جاوے. سادہ کم میں قرآن سناور کوئی منے یا نہ منے، دوہیں جہان یا ماری ویسی جڑا حد قرآن دی بن میں. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت قرآن کر جاؤں. سٹریت تشریف فرما معزز علماء کرام قرآن عظام،
انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز طلباء کرام، یہ بزرگوں ڈالے تو نہ دیکھو میرے دیکھو ڈالے کو جتو انتو سے یہ مدرسہ میں ان کی زیارت کرنے واسطے آیا ہوں۔ سن 1976 دے اندر استاذ العلماء ولی کامل حضرت مولانا محمد رمضان صاحب دامت نور اللہ مرقدہ انہوں نے کول میں زانو تلمس جھکا کے کنز الدقائق دی تعلیم حاصل کی تھی۔ بے سارے بزرگ ہوندے ہیں شاید ہوئی ہے پروفیسر حضرت مولانا محمد عبداللہ صاحب انہوں نے کولو میں مقامات پڑھی، اللہ دے بڑے ولی حضرت مولانا عبدالعزیز صاحب ہوندے ہیں جنجو شریف دے، انہوں کو شرح تہذیب یہ سارے کورس دیا کتابیں یہ مقام تے اتھا بالکل مٹی گارے دے کچے قبرے ہو دے ہیں اور ڈال پکدی ہو دی ہے۔ پچھلے دن حضرت دا جڑا آوائی گھر رٹا اتھا عمل دا اتفاق ہویا تا مولانا کو میں آکھیا یار میرا دل کرے دے کہ مادر علمی ہے سارے بزرگاں دی یاد ہے سالانہ جلسے دے میں حاضری جیسا انہوں نے دعوت لی تھی سو میں حاضر ہو گیا۔ بیانات علماء دے تو سن سو میرے ذمہ صاحبزادہ صاحب نے عظمت قرآن لائے 15-20 منٹ واسطے میں تو حضرات کی خدمت حاضر ہوں۔ سو عظمت قرآن دے بارے دے اندر میرا تے میرے اکابر دا یہ عقیدہ ہے کہ اگر کائنات تے اللہ دا قرآن ہے تا جہان ہے، اگر قرآن نہیں تا جہان نہیں۔ کیونکہ میرے اللہ نے ویسے کہا
تہاڑے میرے اتے بڑے احسانات کیتن، ساکو بڑے انعامات کو نوازے، اتنیاں نعمتیں ہیں اللہ دیا کہ جنہ دا احسان، جنہ دا شمار ممکنات ہی جو ہی نہیں ہے۔ لیکن میرے بھکر والے دوستوں، انہاں نعمتاں وچوں دو نعمتاں ایسیاں ہیں نا کہ اللہ دیاں ساریاں نعمتاں انہاں نعمتاں دا مقابلہ نہیں کر سکتی۔ طالب علم میرا سبق یاد کرے سو، کتنی نعمتاں بولو چاہیے، کتنی نعمتاں؟ دو نعمتاں، دو نعمتاں، انہاں وچوں ایک نعمت اللہ دا قرآن اور دوسری نعمت صاحب قرآن یعنی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے دو نعمتاں ایسیاں نعمتاں ہیں جنہ دا کائنات تے بھئی کوئی نعمت مقابلہ نہیں کر سکتی۔ قرآن ایک تو حق سکو مابین الدفنتین، دو گتیاں دے اندر نظر آدھے۔ میرے دوستوں، میرے بزرگوں، ایک کتاب دی صورت اچ نظر آدھے، جتھاں یہ اللہ دی کتاب ہے، کتاب ہون دے نال نال اے اللہ دا کلام بھی۔ تورات کتاب اللہ دی، زبور کتاب اللہ دی، انجیل کتاب اللہ دی، صحائف کتب ہیں اللہ دیا، او کتاباں ہیں لیکن خدا دا کلام نہیں ہے۔ اے واحد قرآن او کتاب ہے کہ جڑی اللہ دا کلام ہے، مالک لم یزل نے تورات لکھی ہوئی بھیجی، زبور لکھی ہوئی بھیجی، انجیل لکھی ہوئی بھیجی، لیکن قرآن کائنات دے بڑن کولو 10,000 سال پہلے اللہ نے اپنی زبان قدرت دے نال ایدی آپ تلاوت فرمائی۔ جنہ دل ٹھرے سبحان اللہ کے چاہتا کائنات بڑھاون کولو پہلے ایندہ قاری، ایندہ تلاوت کرن والا کون ہے؟ ضرور بولو، اللہ ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، میرے عزیزوں، یہ اللہ دا وہ کلام ہے، تسا پڑھ دے میں پڑھ دا، علماء پڑھ دن، حفاظ پڑھ دن، قراء پڑھ دن، طالب العلم پڑھ دن۔ میری گال توجہ نال دل دی تختی تے لکھائے، لیکن اگر تسا کہیں اس تصور دے نال پڑھو، یار جڑے الفاظ، جڑے لفظ آج میری زبان تے ہیں، کہیں یہ لفظ، کہیں یہ الفاظ حضرت امام ابو حنیفہ دی زبان تے ہیں، امام احمد بن حنبل دی زبان تے ہیں، امام مالک دی زبان تے ہیں، امام محمد دی زبان تے ہیں، امام شافعی دی زبان تے ہیں، کہیں یہ الفاظ صحابہ دی زبان تے ہیں، کہیں انہاں لفظوں کو انہی صورت دے اندر جناب ابو بکر پڑھتے ہیں، جناب عمر پڑھتے ہیں، جناب عثمان تلاوت کرے دے ہیں، جناب علی المرتضی تلاوت
تلاوت کریں دے ہن، جناب حسنین کریمین تلاوت کریں دے ہن. اور یارو کدھئی انہاں الفاظ کو اپنی زبان اقدس و اطہر و امجد دے نال، آمنہ دے نال محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تلاوت فرمایا. اور اللہ خدا دا پہ کہ میں اپنی زبان قدرت دے نال کائنات دے بڑھن کو لو لا 1000 سال پہلے آپ تلاوت کی تھی. آج انہاں لفظوں کو اسے زبان دے اندر، اسے بولی دے اندر تساں تے میں تلاوت کر رہے ہیں. دسو ہی کرے وڈی بھائی کوئی نعمت ہے؟ ڈر ڈر کے سبحان اللہ دے گئے. اللہ دے بندے سبحان اللہ آکھر نال بڑا ثواب ملتے ہیں. میری گال کوئی سمجھ بھی آئی ہے یا کوئی؟ کہیں اس تصور نال پڑھ کے دیکھو، ذہن دے اندر ایک گال بلہا کے پڑھ کے دیکھو کہ میں کیسا خوش نصیب ہوں. سائنس بڑی ترقی کر گئی ہے، ٹیکنالوجی دا انہاں دے کولو علم بڑا علم ہے، ماہیت دا علم ہے، سیاسیات دا علم ہے، معاشرت دا علم ہے، معاش دا علم ہے. سارے علوم دے وہ بڑے ماہرن اورادن سارا توتی بولے دا کھڑے دنیا دے ہوتے، سارا ڈنکا وجدہ کھڑے کائنات دے ہوتے. لیکن میرے دوستوں، میرے بزرگوں، اے قرآن دا چیلنج ہے ہونا واسطے کہ پوری کائنات دے، پوری دنیا دے اندر کیا امریکی، یورپین، جرمن، جاپان، سائنسدان سارے جمع تھی من ایک نسخہ تورات دا، ایک نسخہ زبور دا، ایک نسخہ انجیل بائبل دا. اون زبان اچ نہیں لکھا سکتے جائیں زبان دے اندر انجیل نازل تھائی ہے، جائیں زبان دے اندر تورات نازل تھائی ہے. یہودیوں کو آنکھوں دکھا سکتے؟ بولو دے سے نہیں دکھا سکتے. بڑے بڑے علوم کہنے تسا پڑھ دے وے، خرچ کریں دے وے، ہزاراں لکھاں لے دے وے، آکسفورڈ تک لے دے وے، بچوں کو بھیجے دے وے، اعلیٰ تعلیم حاصل کرنے دے پین کر کے آدن ہر زبان دے اندر. لیکن انہاں دے کول اپنے مسلک دی، مذہب دی جڑی بنیادی کتاب ہے، یہودیاں کولو وہ تورات نہیں ہے، عیسائیاں کولو وہ انجیل نہیں ہے. کوئی اردو دے اندر گھننا دے، کوئی انگلش دے اندر گھننا دے، کوئی فرانسیسی دے اندر گھننا دے، کوئی چائنیز دے اندر گھننا دے. مسلمانوں، خدا دا کتنا بڑا انعام ہے توارے ہوتے کہ قرآن جڑی زبان دے اندر نازل تھی آج تک نہیں بلکہ قیامت دی صبح تک اسے زبان دے اندر ہے. اس زبان دے ہوتے جنن ایکو میرے آقا اپنی زبان نال جڑے لفظوں کو پڑھتے ہیں ہوں زبان دے نال دوسرا دے میں پڑھ دے. میرے دوستوں، میرے بزرگوں، میں گزارش کر رہی آئے صرف کتاب نہیں بلکہ اللہ دا کلام ہے. اور کلام کے قوادن ما یتکلم بھی جدنال بولیا ونجے، جدنال علایا ونجے، او کیویں علدے کیویں بنی دے. میں تورے سامنے بول رہا ہوں، کلام کر رہا ہوں، یہ کیویں میری کلام ہو رہے ہیں. اللہ نے مالک علم ازل نے ہر انسان دا اے سینہ بنائے، اس سینے دے اندر پھیپھڑا بنائے، اس پھیپھڑے دے وچوں ساہ نکل دے، سانس نکل دے، اور اے سانس
اے ساہا پھیپھڑے دے وچوں اندروں نکل کے گلے دی نالی دے نال ٹکراں دے تو گلے دی نالی دے نال جب اے ٹکراں دے وطو کو زبان لفظوں دی صورت دے اندر یا حرفوں دی صورت دے اندر ادا کریں دیئے میرے دوستوں میرے بزرگوں جب لفظوں دی صورت دے اندر حرفوں دی صورت دے اندر او نکل دے تے او کلام بڑھویں دیئے جے میں بولا تے میری کلام تساں بولو تے توڑی کلام مولوی بولے تے اس دی کلام پیر صاحب بولے تے انہاں دی کلام واعظ بولے تے انہاں دی کلام ولی بولے تے انہاں دی کلام غوث بولے تے انہاں دی کلام خطب بولے تے انہاں دی کلام عباد بولے تے انہاں دی کلام اخیار تابعی و صحابی بولے انہاں دی کلام یعنی کلام دی تعریف اے ہوئی جڑی کہہ دے وجود دے اندروں نکلے جسم دے اندروں نکلے میرے دوستوں میرے بزرگوں تو یہ قرآن اللہ دا پہ اس کائنات دے بڑھاون کولو 10,000 سال پہلے میں تلاوت کی تیئے اللہ وجود دے کولتے پاکے جسم دے کولتے پاکے لیکن ان دا قدرت والا ہے وجود ہے جنہ ذکر اس قرآن دے اندر ہے کہ اللہ دیا قدرت والی آنکھاں بھی ہے قدرت والی زبان بھی ہے قدرت والے ہاتھ بھی ہے تے میں نسرائے چاہنا میرے دوستوں میرے بزرگوں کہ کلام دی تعریف ہے جڑی کہہ دے اندروں نکلے کہ اے قرآن وہ ہے جڑا اللہ دے قدرت والے وجود دے اندر کو لو نکلے نعرہ تکبیر عظمت قرآن سمجھ آئیے گل اللہ دے قدرت والے وجود دے اندروں نکلے خدا دے باطن کو نہ نکلے ہن جڑا بندہ اس قرآن نال یاری لیسی ان دی اللہ نال باطنی دوستی ہو سی ظاہر نہیں ظاہری تے ہے یہ فرمایا ان دی باطنی دوستی ہو سی ان دی دلی دوستی ہو سی میرے دوستوں میرے بزرگوں تمہاری دنیا دے لکھاں کروڑوں ڈاکٹر انجینئر بیالوجی پڑھن والے ٹیکنالوجی پڑھن والے ٹھیک ہے وہ ایک پاسے تے مدرسے دا ایک طالب العلم جے دے سینے نے اللہ دے قرآن کو تختی بنائے اندی اللہ نال باطنی دوستی ہے اندی اللہ نال دلی دوستی ہے میرا اللہ دنیا تے تائی کو عظمت لیتی ہی لیتی ہے دن قیامت دا ہو سی اللہ پوری کائنات دے سامنے اس قرآن دے عالم تے حافظ کو آکسی فرمایا جی میں میری کلام کو دنیا تے پڑھ دا ہمیں آج میرے سامنے پڑھ اللہ کتنا پڑھا فرمایا سامنے سیڑھیاں ہیں پوڑیاں ہیں ایک آیت پڑھ دا جا پوڑی چڑھ دا جا آیت پڑھ دا جا سیڑھی چڑھ دا جا قرآن دیاں 6,666 آیات ہیں فرمایا جنت دے اندر تیرے واسطے یہ 6,666 پوڑیاں بنایا گئے جتنا یہ پوڑیاں ختم تھی سی اٹھاؤں تیرا محل تے تیرا مکان شروع تھی سی دعا کرو اللہ تو آکو میں کو قرآن پڑھن قرآن سنن تے قرآن دے اتے عمل کرن دی توفیق نصیب فرماوے وآخر دعوانا عن عزیز نات خان تو قولو مصرے حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی شان دے سنے دے اس سنگی نو دے بعد رقال حضرت تشریف گنن انہ دا بیان یا سٹیج سیکٹری صاحب جی میں اعلان کرے سے درود پاک پڑھنا محبت نال باواز ابن ہو
سونا ختم رسول جتوں لنگدا گیا رنگ لیندا گیا رنگ لیندا گیا ایو محبوب کل ایو محبوب کل سونا ختم رسول جتوں لنگدا گیا رنگ لیندا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چن عبداللہ دا چن لکیاں دا سجن کیویں توحید نو ورتدا گیا رنگ لیندا گیا ایو محبوب کل سونا ختم رسول جتوں لنگدا گیا رنگ لیندا گیا رنگ لیندا گیا اس رحمت جمکے تلائی جھڑی ہلائی جھڑی چھل پہلے اگر آمینہ دے چڑھی آمینہ دے چڑھی اے جیا پرزیا اے جیا پرزیا ہے رخ مصطفیٰ حسینہ دے حسن بل ویندا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چن لکیاں دا سجن کیویں توحید نو ورتدا گیا رنگ لیندا گیا دتا سرکار نے کہ حق دا پیام حق دا پیام کوئی فاران تے چڑھے کہ خیر الانام خیر الانام لا الہ دی چھری لا الہ دی چھری جس دل تے پھری پتھراں دے خدا گن ویندا گیا رنگ لیندا گیا آخری مصرع سبحان اللہ کئی آنکھیں محمد جسے جادوگر ہاں جسے جادوگر کئی آنکھیں سونا اے رحمت در اے رحمت در او جن منیا گئے در ست روزے اندر کیویں صدیق سے تا پیندا گیا رنگ لیندا گیا او جن منیا فاروق سے تا پیدا گیا